غیرت و حمیت کے بغیر تو نہیں نا بات ہے۔ تو ایک صرف ویزے کی خاطر کوئی اپنے اکابر کو بھول جائے، ایک یورپ کی نیشنلٹی کی خاطر بندہ پھر جناب اعلیٰ اپنے منصب کو بھول جائے، تو پھر بندہ ان سے کیا گلہ کرے؟ اقبال کی زبانی کہ یورپ کی غلامی پہ رضامند ہوا تو، یورپ کی غلامی پہ رضامند ہوا تو، مجھ کو تو گلہ تجھ سے یورپ سے نہیں ہے۔ میں او دے نال دے بعد جا کے گلہ کرا، پہلے تے تو جناب گواہی دے، تیرا ابا ساری زندگی انگریزاں دے خلاف جناب بولدا رہا، تو اج کناں نال کھڑا ہو گیا؟ کلا انگریزاں نال نہیں بلکہ انگریزاں دے چمچہ گیری کرن والے نال کھڑا ہو گیا۔ اسی کیندے دروازے تے جائیے، کیندے نال گلہ کریے؟ تے جڑے عمران دے پہلو دے اندر کھڑے ہو کے جنہاں نے بلے لہرائے تے جنہاں نے جناب کھل کے اوندا ساتھ دیتا، صاحبزادہ صاحب علی وہی گل یاد دہانی کراندا جاؤں کہ پھر کھل کے گل کرو کہ جو انہیں ظلم کیتا لبیک آلیاں تے تسی اس ظلم دے بھی شریک کار ہو۔ پھر کھل کے گل کرو کہ جو ساڑھے 34 شہید ایک ایک جناب اعلیٰ رسول اللہ دے نام دے ہوتے آواز اٹھان دے جرم دے اندر شہید کر دیتے گئے، اس قتل عام دے اندر بھی تسی شریک ہو۔ جڑے سینکڑا ساڑھے ساتھی گولیاں دے نال چھلنی کر کے عمر بھر واسطے معذور ہو گئے، جناب اعلیٰ انہاں دے ہون والے ہوتے جو زیادتی ہوئی ان دے اندر بھی تسی برابر دے شریک ہو۔ اور بابا جی دی قید تو لے کے امیر محترم سعد بھائی دی جناب جرم و خطا قید تک جو کچھ ہویا ان دا بھی کریڈٹ لو نہ کہ تسی ان دے نال ہو۔ پھر اے بھی کریڈٹ لو کہ آسیہ ملونہ جا کے فرانس دے سور نو ملی تے فرانس دے سور نو تسی جناب اعلیٰ آسیہ ملونہ پہنچا کریڈٹ لیا، اور آن دی ریکارڈ بی بی سی دے ہوتے تسی جناب آکھیا کہ ہاں جی اسی کیتا ان قریب کر دیاں گے۔ اسی کہنا چاہنے ہیں کہ کلی آسیہ ملونہ تے لانت نہیں، انہوں رہا کرن والے تے بھی لانت، تے ان دے پہلو دے اندر کھڑا ہو کے ان دی حمایت کرن والے تے بھی لانت۔ اور میں یہی گل کرنا چاہوں گا کہ آج سلمان تاثیر تو لے کے سلمان رشدی تک جس بھی گستاخ دے ہوتے حملہ ہویا ہے، اس حملے دی عمران خان نے مذمت کیتی ہے کہ نہیں کیتی؟ ہولی ہولی بول رہے ہو۔ غازی صاحب دیوں نے مذمت کیتی، غازی ممتاز حسین قادری دیوں نے مذمت کیتی، پھر غازی عبداللہ شیشان دیوں نے مذمت کیتی جنہیں فرانس دے اندر گستاخ رسول ٹیچر دا سر لایا سی، پھر انہیں سلمان رشدی تے حملہ کرنے والے اس عاشق رسول دی مذمت کی تھی۔ تے بابا جی نے 9 نومبر نو اقبال دے مزار شریف دے سامنے بیٹھ کے گل کی تھی، آپ نے فرمایا اوے عمران خان تیرے منافقانہ بیان تے میں لعنت کرنا ایک کیڑی گل ہوئی؟ تو کہنے کہ جناب ہم اس کی بھی مذمت کرتے ہیں اور گستاخ پہ حملہ کرنے والے پہ بھی مذمت کرتے ہیں۔ آپ نے فرمایا تیری مذمت تے بھی لعنت، تیری مذمت تے بھی لعنت، عمران تیرے تے بھی لعنت، تیری حمایت کرنے والے تے بھی لعنت۔ اور میں یہی گل کرنا چاہوں گا، خدا دی عزت دی قسم ہے اس کائنات دے اندر کوئی عزت چاہتا ہے تو عزت دا دروازہ رسول اللہ دے دروازے تو ہو کے آتا ہے کہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ میں ایک اور بھی جملے دا اضافہ کرنا چاہنا کہ سلمان رشدی دے بھی لعنت، اچھی بولو بے شمار، اوندے تے حملہ جناب اعلیٰ حملے دے ہوتے جناب جڑا جنہیں مذمت کی تھی اس لفظ مذمت تے بھی لعنت، اور پھر اس سلمان رشدی نو سردہ خطاب دینا لی اور لانتی جڑی مری ہے انہاں دی ملکہ اوندے تے بھی لعنت، تے اس ملکہ دے غم وچ پاکستان وچ سوگ ایک دن دا منانا لے تے بھی لعنت۔ گل کرنا کہ مسلمانوں دا جناب خون بہان والے قتل عام کرن والے اے پاکستان ایویں تے نہیں سی بنیا، انگریزاں دے جناب کتنے ظلموں تو بعد بنیا، تے وہ سارے ظلم و ستم تو بعد یہ سارا کچھ اکھاں نال دیکھن والی او ڈین جی دے نال دیاں چڑیلاں پہلے مر گئیاں، او آ کے مری 75 سال یا 72 سال بعد، تے اوندے اوتے پاکستان غم منایا جا رہا ہے جی، سوگ منایا جا رہا ہے۔ ایویں فلسطین دے مظلومت تے کدی ایک دن یوم سوگ تسی نہیں منایا، ایویں کشمیر دیاں دیاں واسطے تے تسی سرکاری طور تے اعلان نہیں کیتا، ایویں برما دیاں بچیاں واسطے تے تسی کچھ نہیں کیتا، ایویں یمن تے شام دے مظلوم بچیاں واسطے تے تسی کچھ نہیں کیتا۔ تے جس وقت پاکستان دے تخت ہونا ہے حضور دا دین،
پھر انج دیاں حرکتاں نہیں ہونیاں بلکہ بابا جی فرمانے سن پھر بدلہ لیا جانا ہے انہاں دھیاں دا جو کشمیر دے اندر جنہاں دیاں عزتاں پامال ہوئیاں، پھر بدلہ لیا جانا ہے شام، عراق، یمن، افغانستان اور شرق لے کے غرب تک مسلم امت ہوتے جو کچھ ہویا حتیٰ کہ بوسنیا چیچنیا تک تے مسلمانہ دے ہوتے ہون آلیاں وہ ساریاں گلاں دا اس واسطے کہ ساڑھے امیر محترم ایک گل کر دے ہوندے نے کہ سانو دھڑا کٹنا بھی آندا ہے تے سانو دشمنیاں یاد رکھنیاں بھی آندی کتنیاں دھڑا کٹن دیتے اسی انج بادشاہ ہاں مسلمانہ دی ایک تاریخ ہے امیر محترم نے اگلے دن گل کی بڑی مزیدار فرمان لگے دھڑا کٹنا تے دشمنی پالنا جو مسلمان نو آندی ہے وہ کسے نو نہیں آندی اگر غور کرو تے اسی چھوٹے چھوٹے ساں شعور اچ بھی نہیں سی آئے تے سمجھ لو اس دور دی سلمان رشدی نے گستاخی کی تھی تے پھر تسی سوچو کہ اس دی گستاخی تو کتنے عرصے بعد ایک نوجوان پیدا ہوندہ ہے تے پھر جناب انہوں جس ٹائم پتہ لگتا ہے کہ انہیں میرے آقا مولا دی توہین کیتی ہے تے پھر وہ 2 سال جناب باکسنگ سیکھتا ہے پھر جناب 2-2.5 سال ان دی جناب ریکی کرتا ہے یہ ساری چیزاں پھر جس ٹائم موقع ملتا ہے تے 10 سیکنڈ جو 12 خنجر ماردا ہے دیکھو جی ایک ہے گولی مارنا وہ بڑی آسان ہے تسی جناب دور تو کھڑے ہو کے کہہ سکتے ہو کہ 10 سیکنڈ 10 گولیاں مار دیتی ہیں ایک ہے خنجر مارنا کہ خنجر تسی مار دے ہو پھر ان دے جسم جاندہ ہے پھر باہر آندہ ہے پھر جناب ان دے پاور لگ دی ہے تسی سوچو کہ 10 سیکنڈ دے اندر 12 خنجر ایک شدید ترین نفرت دا اظہار ہے انہیں آکھیا تیرے نال بھی نفرت ہے لانتیا تیرے اس بول نال بھی نفرت ہے تیرے ہمدرداں نال بھی نفرت ہے جناب انہوں جس ٹائم پتہ لگتا ہے کہ انہیں میرے آقا مولا دی توہین کیتی ہے تے پھر وہ 2 سال جناب باکسنگ سیکھتا ہے پھر جناب 2-2.5 سال ان دی جناب ریکی کرتا ہے یہ ساری چیزاں پھر جس ٹائم موقع ملتا ہے تے 10 سیکنڈ جو 12 خنجر ماردا ہے دیکھو جی ایک ہے گولی مارنا وہ بڑی آسان ہے تسی جناب دور تو کھڑے ہو کے کہہ سکتے ہو کہ 10 سیکنڈ 10 گولیاں مار دیتی ہیں ایک ہے خنجر مارنا کہ خنجر تسی مار دے ہو پھر ان دے جسم جاندہ ہے پھر باہر آندہ ہے پھر جناب ان دے پاور لگ دی ہے تسی سوچو کہ 10 سیکنڈ دے اندر 12 خنجر ایک شدید ترین نفرت دا اظہار ہے انہیں آکھیا تیرے نال بھی نفرت ہے لانتیا تیرے اس بول نال بھی نفرت ہے تیرے ہمدرداں نال بھی نفرت ہے میرے آقا نے فرمایا من سب نبیان من سب نبیان من سب نبیان تے تسی ایک گل یاد رکھنا تقریر میری ختم اس گل دے نال جو کچھ عمران خان نے اسلام نال کیتا ہے جو کچھ ان دے حواریاں نے اسلام نال کیتا ہے کیا مسلمان ایک کچھ بول سکتا ہے ہولی ہولی بولو لبیک یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت